تیرے توں۔ او گل تاں سن میری۔ ماواں نال گل کر جا کے۔ میں نہیں رہنا تیرے نال۔ چھڈ۔ او گل تاں سن میری۔ او اللہ دی قسم، میرا کہیں نال کوئی رولا کائے نہیں۔ اپنے کناں نال سنی تیری آواز۔ اوئے ایویں رانگ نمبر آ گیا، اللہ دا واسطہ مان، میری گل سن۔ رانگ نمبر، چھڈ میرا پت چھڈ، میرا پتر چھڈ۔ اوئے اک منٹ۔ میرا پتر چھڈ، میرا پتر چھڈ۔ میں کہندی میرا پت چھڈ دے۔ اوئے اک تاں منٹ، چھڈ دے۔ میں اپنی ماں دے گھر لے کے جاواں گی۔ اے اک منٹ، گل تاں سن۔ اے میرا پت اے۔ تیرا پوترے کو پچھوں لے آئی آویں توں؟ میرا بچہ، میں اپنے امی ابو لے کے جاواں گی۔ جدن شادی کر تے نال لے آئی آویں۔ تے توں جمیا سی، میں جمیا؟ اوئے اک منٹ، چھوڑ تے سہی۔ نہیں، میں نہیں چھڈنا۔ بال دا کیا قصور اے، ہن تاں چھوڑ۔ اچھا پھڑ، ہن دس۔ چل گھر چلو، چل۔ نہیں، میں نہیں گھر جانا۔ ساول آکھ امی نوں، گھر چلو۔ جا اپنیاں بھیناں نال گل کر تے ماواں نال جیہڑیاں نال کرنا۔ او میرا کہیں نال کوئی رولا کائے نہیں۔ میرے سامنے گل کرن ڈیا سی توں۔ کاہدا رولا یار، کاہدا رولا چمکیلے؟ کی گل، خیر اے؟ تے وستی اکٹھی کروں میں۔ لالے۔ ہیں؟ میں گھر کے لے راتی گیا۔ ہاں۔ تیرے کول ٹھیک اے۔ آہو۔ میں موبائل چارج تے لایا۔ اچھا۔ رانگ نمبر آ گیا۔ اچھا۔ مینوں اگوں آہدی، کیہڑی ماں نال گل کریندا پیا؟ رانگ نمبر نہیں سی، ایہناں نال بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں کر رہیا سی اس ٹائم۔ گل سن میری۔ ہاں۔ اے بیگم تیرا بخت اے، تینوں میں دس دیاں، لیکن توں انسان دا بچہ بن، نہ گھر بنا کے رکھنا تے نہ باہر بنا کے رکھنا۔ تیری شکایت محسن تے آصف وی کردے پئے سی۔ انہاں کہ بندہ بندہ کوئی نہیں۔ اوہ کہندے نے اسی ایہنوں رت کہوے تے رت کڈھ کے دے دینے آں۔ او یار، انہاں دے ایویں فلمی ڈائیلاگ ہن، تینوں وچلی گل دا پتہ کائے نہ ای۔ ہن میں اپنا پتر لے کے او گل تاں سن، پتر لے تے میں نہیں سمجھا یار ایہنوں۔ او میری بھین، پچھوں لے تے آئی آ پتر۔ صبر تے کر میری بھین، صبر کر۔ تسی اے انسان اک وڈا بندہ آ گیا، او چبل اے پیا۔ توں وی چبل۔ میں گل سن۔ من لے۔ معافی دے دے ایہنوں۔ من لے۔ تے آ جا گھر۔ تیرے بھراواں ڈیڈھا، من لے اوہدی گل۔ میں معافی نہیں دینی ایہنوں۔ میں کہنا ہن معاف کر دے، میں تیرے کول ہتھ جوڑن ڈئی۔ بس، اس توں وڈی گل کوئی نہیں۔ او توں وی کتے والی لوسی نہ ماریا کر، بھولی۔ لالے، انہاں توں علاوہ میں کیا کوں ڈیہدا کھڑا؟ ہاں، کیا کوں تے میں کوں تے ہی کوں تے ہو کوں اک اک کریا کر تے انسان دا بچہ بن تے بیگم دی عزت کریا کر۔ چلا کاکے دی ماں، ہن تاں لالے آخری۔ اے ویکھے سجیا پیا، سن وجے بیگم مارے، ہتھ نہیں چکیا، سلوٹ مارے، اٹھ کے باہر آ گئی۔ تے تیری بیگم تے کنی شریف اے۔ شودی کھلے کھاندی اے، ول نہیں بلیندی۔ کاکے دی ماں، اج مینوں لالے گل کر تے میری اکھیں کھول دتیاں تے سیانے سچ آکھ گئے۔ ہیں؟ سویر دا بھلا اگر شام کوں گھر آوے تے اوکوں بھلا نہیں آکھیندا۔ تے بھلے اونوں لتر مارو کہ دوبارہ نہ بھلے۔ ہاں، میں ایہہ وی نال تھوڑی جیہی مثال لا لو۔ ہاں، اج توں بعد میں تیرے نال کوئی گل نہیں کریندا۔ آ۔ میں کیہدا یقین کر لاں؟ ایہدے تے کر لے۔ چلو، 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 ہن ایہنوں معاف کر دے، چلو، گھر چلو، چلو۔ آؤ۔ چل، چل، چل۔ چلو۔ آ ای سہی ہن۔ آ جا یار۔ ایہہ ویکھ لا، تینوں مل گئی اے کالا دھتورا، تینوں اینی سوہنی کڑی ملی اے۔ اوئے، بلادری تینوں راہ کوئی نہیں سی دیندا، رشتہ مل گیا ای۔ گدڑا۔ ہاں جانو، کدے مصروف ہو گیا اج کل؟ تینوں میرے بالکل وی خیال نہیں آندا، پتہ نہیں کدے۔ میں کدے کائے نہیں ودا، میں ایڈا ہی گھر دے نیڑے ودا۔ اک تاں رن میری کریندی آ اج کل میرے تے شک۔ اچھا۔ کل ہی کاکے نوں چا تے ویندی پئی آئی تے ہک گنجا جیہا بندہ خواہ مخواہ ہوندا، کوئی تعلق ہی کائے نہ ای، اوندے آ کے پچھے موڑ آئی اے۔ تے او ویندی اے، تینوں ونجن دے جانو، میں ہاں نا۔ او توں تاں ہیں، ہن سانول جو چھوٹا ہے پیا، ہن میں کی کراں؟ تینوں پتہ اولاد توں علاوہ تاں میں رہندا نہیں ہاں۔ اچھا، تے میرے بغیر رہ لینا؟ تیرے بغیر ہی نہیں رہیا ویندا۔ اچھا، گل سن میری۔ بس کر، بس کر، اگے 3-3 وجے تک کالاں کرینا، میسج کرینا، ہن توں مینوں ہک میسج ہی نہیں کریندا۔ کال ہی میں آپ تینوں کیتی ہے۔ او گل تاں سن، اگے میں کرینا وی، ہن میری رن پیا کھڑا شک میرے تے۔ توں ٹینشن نہ لے، باقی میں تیریاں والیاں بنوا تے دیندا پیاں۔ اچھا۔ ٹھیک ہے، والیاں the order کل میں دے آیا۔ تے او کیہڑا ٹچ موبائل آئی، انصری نوں دتا ہی، دے گئی ہے تینوں؟ نہیں، او تے مینوں کوئی نہیں دے گئی۔ انصری دے گھر ونج، توں آکھ کل ٹپا آئی نا، کل میں ٹپا تے توں گھر کائے نہ ہوویں۔ اچھا۔ میں انصری نوں نپائی آیا، میں اوکوں دے دیویں۔ چلو، میں لے لیساں تے جیہڑے او سونے دی والیاں نا، او مینوں جلدی دے جاویں۔ تینوں پتہ نہیں ہے، او میری گوانڈھن دی شادی ہے، میں اوہدے پا کے جاساں۔ میں تینوں آہدا پیاں، صابر بنو کولوں کپڑیاں دے پنج سوٹ ہی لے آیا، سونے دیاں والیاں ہن تے جتیاں ہی ہن پئیاں۔ میں تیرے نال بہوں پیار کرینا، میں سوانی نوں تے کجھ سمجھدا ہی نہیں آں۔ I love you, I love you. I love you 400-500 مرتبہ۔ میں تاں اپنی رن نوں صرف اپنے پتر دی وجہ توں برداشت کیتی ودا۔ ایہہ رن۔ او تے چمگادڑ جیہی ہے ویسے وی۔ ہاں، تیرے پچھے چمبل پے گئی ہے۔ مال دی وجہ توں میں بندہ چپ۔ لے، لے، لے۔ ہیں اوئے؟ ہن دس، ہاں۔ کی بنوا کے دیں گا اوہنوں؟ کینوں؟ اوہنوں جیہنوں سمجھا رہیا، گلاں کر رہیا بڑیاں پیار دیاں۔ ہیں؟ اور میں کی آں؟ میں کون آں لالے؟ بول، بول، ادھر بول۔ میں پہچان کرانی آ نا ذرا۔